کریم اللہ جیویں دی منگیے، اوویں دی کر ہے عطا چھڑیندا۔ بہت اچھا جی، بہت۔ جو نہیں منیندا ہے کبریا نوں، اسے نوں دگنا لدا چھڑیندا۔ کیا بات ہے، کیا بات۔ اور حرام نازش لذیذ ہوندا ہے، رجیندا کوئی نہیں کناں توں سنیا ہے۔ حلال روزی دا ہک نوالا خدا دی سونہہ ہے۔ بھئی وسیم کسے روپیے دی چیز لے کے بلیک ویچی تے پنج کمائے۔ واہ واہ۔ کسے روپیے دی چیز لے کے بلیک ویچی تے پنج کمائے۔ شاباش۔ کناں چا پنجاں توں وارے ترکے، جگائی قسمت تے پنج لگائے۔ واہ، واہ، واہ۔ اور میں کی پنجاں دی شان لکھاں، نی میری نازش اوقات اتنی۔ واہ، واہ۔ گھرانے پنج تن دے ہک دیوانے بنا کے جنت دے گھر لٹائے۔ شاباش۔ شاباش۔ بھئی وسیم کناں نوں نندر آندی نہیں، کئی نگھیاں ڈھال سہہ ویندن۔ واہ، واہ۔ کئی زردار دینہہ راتیں کنجیں دے مال سہہ ویندن۔ شاباش۔ اور ایہہ ونڈ نازش خدا دی اے، جینوں دیوے اوہدی مرضی۔ واہ واہ۔ کدائیں روٹی دے بھونگے توں ترسدے بال سہہ ویندن۔ شاباش۔ واہ واہ۔ دو چار دوہڑے ہن۔ کوشش تاں ہے بھئی نویں ہوسن۔ بسم اللہ۔ میرے اللہ، ہک خواہش ہے یا رب زندگی دی، حبدار دی پوری کر دے۔ واہ واہ۔ بھئی اللہ دتا ندیم جی۔ ہک خواہش ہے یا رب زندگی دی، حبدار دی پوری کر۔ حبدار دی پوری کر دے۔ پردیس اچ رزق جو لکھیا ہے، پریاں توں لے کے پر دے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہک خواہش ہے یا رب زندگی دی، حبدار دی پوری کر دے۔ واہ واہ۔ پردیس اچ رزق جو لکھیا ہے، پریاں توں لے کے پر دے۔ یا انج کر خالق خلقت دا، واہ واہ۔ مینوں سجن دے شہر اچ گھر دے۔ واہ واہ۔ ہن روح نازش دی تھک پئی اے، دھکے جھل جھل کے در در دے۔ بھائی وسیم۔ بسم اللہ۔ کہ چنگے گن لے چنگیاں کیتیاں دی، کل داد وی اپنی لئی جا۔ اچھا۔ واہ واہ۔ چنگے گن لے چنگیاں کیتیاں دی، کل داد وی اپنی لئی جا۔ شاباش۔ جیڑھی توں میری اوکھ اچ کیتی ہا، امداد وی اپنی لئی جا۔ شاباش۔ اور پہلے چ اینا ذکر ہلیساں نہیں، سوں بعد وی اپنی لئی جا۔ شاباش۔ جدوں توں وی نازش پچیا نوں آ، یاد وی اپنی لئی جا۔ بہت اچھے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ حسنین بھائی، سکھی راہن دا ہل اوکھاں دے گرداب وچ آندا کیوں ہے؟ واہ، واہ۔ سکھی راہن دا ہل اوکھاں دے گرداب وچ آندا کیوں ہے؟ شاباش۔ جتھے صرف مصیبتاں لکھیاں ہن، اس باب وچ آندا کیوں ہے؟ شاباش۔ اور خوددار مزاج دا مالک ہیں، کہیں داب وچ آندا کیوں ہے؟ جدوں توں میرا نازش بنیا نوں، میرے خواب وچ آندا کیوں ہے؟ واہ، واہ، واہ۔ اور آخری دوہڑا بھائی اللہ دتا ندیم صاحب، بھائی سرفراز آفتاب صاحب۔ سک ونجنی ہے سیجل اکھیاں توں، پورا جدن تابوت ہو ونجنا ہے۔ واہ، واہ۔ خیرات بھائی، سک ونجنی ہے سیجل اکھیاں توں، پورا جدن تابوت ہو ونجنا ہے۔ ڈھہہ ونجنن پترے ٹاہنیاں توں، سکا سک دا توت ہو ونجنا ہے۔ واہ، واہ، واہ۔ اور روح جدن نکھڑنا ہے نازش توں، بت دھوڑ اچ دھوت ہو ونجنا ہے۔ واہ، واہ۔ میری چڑھ کے مر گئی حسرت دا، تیتھے جرم ثبوت ہو۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت اچھا ہے، بہت اچھا۔ غلام فرید حسنین دے حکم دی تعمیل کریندے ہویاں کہ میرے اللہ، اس مخلوق تیری کر میرے نال ہنیر لیائے۔ واہ، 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 واہ۔ سکھی راہن دا راج وی لوکاں نے وڈی پھرتی نال اٹیر لیائے۔ واہ، واہ۔ اور اتوں غربت حملہ انج کیتا ہے، وچ میں خوددار نوں گھیر لیائے۔ اسے وجہ توں خون دے ساجھیاں وی تائیں مکھ نازش توں پھیر لیائے۔ واہ۔ والسلام۔ واہ، واہ، واہ۔